بابا بھی روئیں لگ پیا، میرے آقا بھی رونے لگ پے، کہنے لگا کملی والی آؤ، اے میریاں کمائیاں کھا کے پلن والا ہوں، اے دی کمائیاں جو آجا میرے حصے مک گئے۔ عرض کردہ کملی والے میں دی کمائی کی کرنی ہے، نہ سنے مدینے والا نبی کہندے ہیں جدو بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں۔ کہندے کملی والی آ میریاں بیٹیاں ملن آؤندیاں نے، میریاں بہنیں دیاں پتریاں ملن آؤندیاں نے، کملی والی آ کمان جو گانے ہلیا ہاتھ کم دے نے۔ عرض کی دی سونیاں جدو بیٹیاں تے بہنا ٹردیاں نے، اے دیکھ لو پیسے لے کے انہاں مسکیناں نو دے دینا۔ رحمت عالم اٹھ کے اس نوجوان دے قریب گئی، میرے آقا نے دے سینے تے مکہ مارے آؤ، مکہ مار کے فرمایا سن باپ دیا شکایتاں کرنے والے آؤ، فرمایا سن محمد دی عدالت دا فیصلہ آؤ، فرمایا انت و مالک لابیک، فرمایا جی میں تو اپنے باپ دے، تیری کمائی بھی تیرے باپ دی۔ کملی والے معراج تو واپس آئے تھے، صحابہ نے فرمایا صحابہ میں جنت چ زیادہ غریب ویکھے تے دوزخ چ زیادہ عورتاں ویکھیاں۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو زیادہ دوزخ چ گئیاں؟ فرمایا اپنے شوہر دی نہ شکری دی وجہ تو، ایدہ مطلب شوہر ناراض ہوئے تے عورت جنت چ جا ہی نہیں سکتی۔ پتہ چل گیا تیری میری جنت ساڑیاں ماواں دے خدمت لے وے، اور ساڑی امی دی جنت ساڑے ابو کو لے، امی دی جنت ابو کو لے۔ تے جے ماں نے باپ کو جنت لئی نہ تے اولاد نو کتھوں دینی سو؟ اج تسی گڑیاں تے کوٹھیاں تے لکھ دے ہو یہ سب میری ماں کی دعا ہے۔ میں نو سچی دس ابو با دعا کردا سی؟ ابو نے دعا نہیں کی تھی کہ یا اللہ میرے پتر نو کوٹھی دینی کار دینی، تے جے دعا ماں تے باپ دعا کی تھی تے اتھے نام ماں دا کیوں لکھیا؟ اس وہ لکھ سکتے سو نا یہ سب میرے والدین کی دعا ہے، ماں تے باپ دی دعا ہے۔ میری ملت دے نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے، میں تے تسی اپنے نام نال اپنے ابو دا نام لکھیے نا تے ساڑی عزت ود جاندی ہے۔ او باپ دا صرف نام آجے نا نام دے نال تے انسان دی قدر ود جاندی ہے، عزت ود جاندی ہے۔ باپ دا شوق ہوندہ میرا پتر ترقی کر جائے، انسان ترقی کرے تے ہر بندہ حسد کر دے، کوئی کسی کو ترقی کرتا برداشت نہیں کردا۔ پر ایک استاد تے ایک باپ، اینا استاد دا بھی دل کردہ میرا شاگرد میرے تو اگے جاوے، باپ دا بھی دل کردہ میرا پتر میرے تو زیادہ ترقی کرے۔ باقی سارے حسد کر جاندے نے، نہ استاد حسد کر دے تے نہ باپ حسد کر دے۔ استاد تے باپ دی نیت ہوندی کہ میرا اولاد میرا پتر میرا شاگرد میرے تو بھی زیادہ کامیاب ہوئے، اے باپ دے حوصلے ہوندے نے، اے باپ دے حوصلے۔ میری ملت دے نوجوانوں اج نوجوان کہندے نے ابو جی تساں میرے لئی کیتا کیے، تے باپ دا کلیجہ پھٹ جاتا ہے، باپ نو ہارٹ اٹیک ہو جاتا ہے، باپ نو خیال آندہ پترا تیرے واسطے میں اپنی جوانی پردیساں جو گزار رہا ہوں، تیرے لئے میں جوانی تباہ کر دیتی۔ سعودی عرب دی گرمی 15ویں منزل تے جا کے دہاڑی لگاوے، او بابا اس واسطے دہاڑی لگان دے کہ پاکستان سے جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دے دے نا او اسی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ تے پتر وڈا ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کیے؟ وہ جھلیا جڑے پاپ نے تیرے پیچھے اپنی ساری جوانی ضائع کر دیتی، اپنی زندگی دیاں ساریاں آسائشاں ختم کر دیتی۔ اس باپ نو پوچھنے میرے لئے کی کیتا؟ جتنی تیری زندگی چ بہاراں نے نا ساریاں ماں دیاں دیتیاں تے باپ دیاں دیتیاں۔ میں ممبر رسول تے بیٹھا، میں نو قسم ممبر والے دی انہا 25 سالہ 26 سالہ دور خطابت میں ساری دنیا پھیری، جتھے آخری کونا دنیا دا موت تک ہو کے آیا۔ پر میں جدو بھی پوری زندگی کسے عظمت والے نو پوچھے نا، کسے عالم نو، کسے قاری نو، کسے نات خانو، کسے عالم نو، کسے پیر نو، کسے بیوروکریٹ نو، کسے وزیر نو میں ملیا زندگی کسے بھی ملک دے۔ میری عادت ہے میں پوچھنا اے مرتبہ کتھو لے آجے، اے مقام کتھو لے آجے۔ میں ممبر تے بہ کے دعویٰ کر رہا میں نو تنہ گلہ چو ایک گل آکھی ہے کسے نہ کسے نے، میں نو ایک بار بھی زندگی کسے بندے نہیں آکھیا آسی صاحب میں اس جگہ اپنی محنت نہ پہنچیا، میں نو کسے نہیں آکھیا۔ جدو میں پوچھا مرتبہ کتھو لے آئی، کسے آکھیا میری ماں دی دعا ہے، کسے آکھیا میرے باپ دی دعا ہے، تو کسے آکھیا میرے مرشد دی دعا ہے۔
عظمت جیڑا بھی پہنچیا یا ماں تے باپ تے مرشد دی دعا نال پہنچیا بغیر کسی دی دعا تو کوئی کسی مرتبے تے نہیں پہنچدا آج جڑے میرے دائیں بائیں بیٹھے ایک کوئی ہائی کورٹ تو آئے ساری زندگیاں ندیاں ہائی کورٹ جو گزر گئیاں اے بھی ممبر تے بیندے آ بھی ممبر تے علامہ صاحب کی بلا بیندے اے مبشر بھٹی صاحب آ محفل کروانا والے سارے میرے ویلی انہاں نے پوچھو اے مقام اے مرتبے کتھوں کدرے اولے کر کے پوچھ لیا جے سارے آکھن گے کسے دی دعا ہے تسی سبحان اللہ گھر جا کے بولیو عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باغاں تے آئے بجے اے ہری اللہ آئے تو آتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر دبے ہونا دابالی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر دبے ہونا دابالی ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کمری والے روندیاں روندیاں کعبے بھی اندر آگئے سارا دن کعبے بلوے کہ کملی والے روندے رہے نالے عرضاں کر دے رہے انما اشکر بسی و حزنی الاللہ عرض کی دی کعبے والی آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے عرض کی دی اللہ میری امی بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوں نبی کریم علیہ السلام سارا دن کعبے وال بے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکاور کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے کہن لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولیا جاگی ابو جہل دے سرے جکا ماؤ نہ ماری او دا سر پھاؤڑ کے کعبے دے اندر آ گئی کملی والے نہ پھر کے سینے نہ لگا لے آؤ کہن لگے سنے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے موضوع چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے موت زندہ ہوندی کلیاں مکرج بیک نہ روندا اپنی ماں دی گودی چ رو لیندا اج کدے باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں میاں صاحب فرما دینے ماں مرے تے اے ماں پہ مکی دے اے پیر مرنے بیڑا بیلا باپ مرے اے محمد بخشاؤ اے مکھ جاندہ جے میلا اے باپ مرے اے محمد بخشاؤ اے مکھ جاندہ جے میلا ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے تے اپنے محلے عید والے دن ویکھی عید والے دن سارا تہاڈا محلہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا پر جنہاں دی ماں تے باپ ٹر گیا نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں سیدھا قبرستان جانا لوگوں نے گھر عید بنا دیا ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے روندے ہونا کسے باپ دی قبر تے بیٹھ کے روندے ہونا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نا انہاں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے عید بھی عید نہیں لگتی عیدہ بھی نہیں لگتی اے خوشی آ جائے تے یاد پھر بھی ماں پہ ہوندے نے تے دکھ آ جائے تے یاد پھر بھی ماں پہ ہی ہوندے نے میاں صاحب فرما دے نے عید والے دن
مینوں روندیاں چھڈ کے تے ٹر گیوں دیس پرائے مڑ مڑ عیداں آن محمد ہر جان والے نہیں آئے نبی کریم علیہ السلام نے ماں نو شانہ دیتیاں تے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماواں دے قدماں تھلے پر جدو آئی نا بابے دیواری توجہ ہے جدو بابے دیواری آئی تے نبی کریم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے یہ نہیں فرمایا جڑا قدم دباوے ابو جی دا حال پوچھے ابو جی دی جیب ساری دہاڑی دا خرچہ ڈالے یہ تے گلم بعد چنے نا نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھے تے ابو نو ویکھے تے متھے تیوڑی تے وٹ نہ پوے یہ نہ سمجھے کہ میرا ابا کئی نوجوانوں نے خیال ہے نا کہ میں بڑا پڑھ لے گیا میں بڑے پیسے کمانا تے وہ پتہ ابو جی نے کی کہندے نے وہ ابا جی تانوں کی پتہ ہے وہ جنہیں تینوں پال کے ایڈا جوان کیتا انہوں اجے پتہ ہی نہیں اکبر الہ آبادی ایک بڑا مشہور شاعر ہندوستان دا گزرے انہیں آکھیا سی کہ ہم ان ساری کتابوں کو قابل ضبطی سمجھتے ہیں کہ جن کو پڑھ کے بچے باپ کو خبطی سمجھتے ہیں ہم ساری کتابوں کو قابل ضبطی سمجھتے ہیں جن کو پڑھ کے بچے باپ کو خبطی سمجھتے ہیں وہ کہندے نے ابا جی تسی کھپدے ہی رہندے ہو او جھلیا او انج دا نہیں سی جڑی جوانی تیرے باپ نے گزاری ہے تو تے سوچ بھی نہیں سکدا او بڑی موجہ نال گزار گیا پر تیرے واسطے تیرا باپ جوان ہو کے ہن تیرے باپ نے اپنی قربانیاں تے اپنی خواہشات مٹا دتیاں تیرے باپ نے اپنی ساری زندگی دی آسائشاں ختم کر دتیاں تے اپنے حصے دیاں بھی تیرے نام لگا دتیاں نبی پاک نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اس دی گل نہیں ہو رہی جڑا لاہور دے کسے چوک وچ کھلو کے ساری رات اپنے یاراں نال ٹکے تے کباب کھاوے تے ہوٹلی کرے ادھی راتوں رات ڈھالے تے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں تے انج گوری پا کے ابو ول ویکھے کہ ابو بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے ہیں او دی گل نہیں ہو رہی فرمایا او دی گل ہے جڑا سویرے اٹھے تے ابو نو ویکھ کے اودے چہرے تے مسکراہٹ آ جائے ابو نو ویکھ کے خوش ہو جائے میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے اللہ کا حاجی حج کر کے انہیں لاہور ایئرپورٹ تے ٹر جائیو جڑا حاجی آوے انہوں پوچھو حاجی صاحب بڑے پیسے لگا کے حج کر کے آئیو اتھے گرمی چ پہاڑاں چ دوڑاں لگا کے آئیو پچھلے سال الحمدللہ میں حج تے گیا تو میں حج تو بعد دیکھیا کہ اتھے لاشاں اس طرح بازاراں چ لاشاں بکھریاں پیاں کوئی گرمی نال مر گیا کوئی پیاس نہ مر گیا اتنا مشکل حج جاؤ حاجی صاحب نے پوچھو حاجی صاحب کوئی سند کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کارڈ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب تسا پیسے بڑے خرچ کیتے تسی ایتھے گرمی چ بڑا مشکل حج کر کے چلے ہو تو اے تواڈی سند ہے کہ تواڈا حج قبول ہو گیا حاجی صاحب کہنے کہ کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں کوئی گارنٹی نہیں قبول کہ نہیں اے اللہ نو پتہ ہے اونج میں حج کر آیا اے دا مطلب ہے کعبے گیا حج کرا میں گارنٹی کوئی نہیں پر حسین دے نانے نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا کعبے گیا حج ہورے قبول نہ ہوئے پر سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کہ بس مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے کریم نے فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے سید عالم نے فرمایا انہوں 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے کریم نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر کریں یا نہ کریں مرضی تیری ہے جب باپ دی واری آئی
امام بخاری نے الادب المفرد کے اندر جڑی احادیث لکھیاں میں انہاں دا مفہوم عرض کراں اے اتنا بڑا اجتماع ہزاراں بندے بیٹھے ہو تو ہاڈے جو کسے نوجوان دے کل ایک گارنٹی ہے کہ میرا رب راضی ہے نہیں نا کیونکہ معیار کوئی نہیں کسوٹی کوئی نہیں ساڈے کل ایسا کوئی پیمانہ نہیں جدے نال ناپ کے گن کے تول کے دسیے کہ رب راضی ہے کہ ناراض ہے پر میرے نبی نے ایک پیمانہ دیتا ہے ایک پیمانہ فرمایا رضا الرب فی رضا الوالد میرے کریم آقا نے فرمایا جو تیرا دل کرے میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے تے جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے او میری ملت دے نوجوانوں اپنے اپنے گریبانہ چھاتی پاؤ کہ تیرے ابو ناراض دے نہیں ابو ناراض دے نہیں اج کالج اور یونیورسٹی دے نوجوان آکے پوچھتے نے خطیب صاحب تسی ممبران تے بیٹھ کے ماں باپ دے حقوق بیان کر دیو کہ اولاد دے حق کنے دسنے نے ابو جی میرے کلاس فیلوز دے سامنے میں نے چھڑک مار دے دینے تے میرے واسطے شریعت دا کی حکم ہے او میری ملت دے نوجوانوں یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیو جدو امی تے ابو سختی کرنا تے ڈانٹ دیون انہاں دی سختی ہوتے انہاں دے غصے دی حالت سر سٹ کے انہاں دی سختی برداشت کر جانا انہوں بالوالدین احسانا کہنا میں جملہ کہہ دیتا ہے جنہوں سمجھ آگئی انہوں آگے بھائی اعلیٰ حضرت فاضل بریلی فرماتے نے ملک شام ایک نوجوان اپنے گھر بیٹھا تو دیکھنا چاہواز آئی مدینے کے نبی آئے جدے تے راضی ہو جائے رب راضی ہو جائے اس نوجوان کو خیال آیا کہ چل نماز پڑھ کے روز رکھا راضی کرا نہیں ہوئے گا روزے رکھ کے کرا تے ہورے نہ راضی ہوئے حج کرا زکاة دیواں سخاوت کرا او اللہ سمد بے نیاز پتہ نہیں قبول کرے نہ کرے تے آسان کام نہ کرا مدینے جا کے او ماں ہی راضی کرنا وہ آپ ہی راضی ہو جائے نوجوانوں ٹریا مدینہ طیبہ بلی آ رہا مالی عرضہ کردہ یا رہا یا اللہ انی زندگی دے دے ایک باری تیرا ماہی بے کہ تینوں راضی کر لواؤں جڑے بلے مدینہ دیا دیوارہ نظری آئیاں ہوں اس نوجوان دیا چیخہ نکل گئیاں ہوں آکے دیوارہ چمدہ مدینہ دی مٹی سینے نہ علماء لدائے نکے نکے بچانوں سینے لگا کے روندائے کہتا بچیو تو آڈی عظمت دوباری جاواں اونا ہوا مچ سا لیندے ہوں جتھے رب دا ماہی پہ سا لیندائے نوجوانوں ٹریا مسجد نبی دے دروازے جی آیا ہوں تے چوکھڑ پکڑ کے کہنے لگا ہوں السلام علیکہ یا محمد صحابہ نے مڑ کے بے کیا کون کملی والے نو انج پہ ابو کار دائے نبی کریم نے اس نوجوان اشارہ کر کے قریب بلایا ہوں وہ نوجوان کملی والے دے سامنے بے گیا ہوں عرض کردہ جلدی کرو میں نو کوئی محمد نل ملا دیو فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے اس نوجوان نے کملی والے دے قدم پھڑ لیں کہنے لگا کملی والے بڑی دوروں پردیسی آیا سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاندائی کملی والے جلدی کر میرے تے راضی ہو جاؤ سامدہ اعتبار کوئی نہیں نبی کریم نے انہوں کلمہ پڑھایا مسلمان بنایا اپنی نبوتی نگاہ نال ملک شاموں دے گھر میں بیٹھے آؤ میرے آقا نے فرمایا نوجوانا دس تیرے گھر جو کون رہندا انہاں دا کی حال ہے اج مہینے دے بعد گھر دی یاد آئی نوجوان قدمیں ڈھہ کے رون لگ پہ آؤ کہنے لگا کملی والیا نہ ماپیاں دی کلی اولادا میری ماں بھی وڈیری ہے باؤں بھی وڈیرا ہے عرض کردہ کملی والے جدو گھروں نکلے آؤ میری وڈیری دی ماں نے سینے نہ لالے آؤ اما کہنے لگی وے پترا پتر جوان ہو نہ ماپیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے امی نے آکھیا پتر آؤ یہ تو ٹر گیا تیری ماں مر جائے گی اس وڈیری عمرے اماں نو چھڑ کے نہ ہو جاویں عرض کی تھی سونیا میرے وڈیرے باؤ اپنے سینے لالے آؤ کہنے لگا پتر جوان ہو نہ ماپیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں نے پترا میری کلی اولاد ہے میرے بڑے پیدا سہارا ہے یہ تیرے پچھو میں مر گیا منو کون سنبھالے گا پترا منو چھڑ کے نہ جائیں عرض کی تھی کملی والے میری اماں بھی روندی رہ گئی
میرا باپ ہی روندا رہ گیا کملی والیا میں گھروں نکلیا وہ وڈیرے دروازے چ کھلو کے میری کنڈ ویکھدے رہے جدوں تک میں نظری آوندا رہیا روندے رہے عرض کیتی کملی والیا راضی ہو جاؤ نہ ماپے روندے چھڈ آیا میرے نبی دیاں کنڈ چھم چھمے اتھرو آ گئے فرمایا نوجوان کدھر آیا ہے کہنے لگا کملی والیا شام چھڑ کے مدینے ہجرت دا ثواب لینا آیا سونے تینوں راضی کر کے تیرا رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ کتے ماپے روندے ہوں تے نبی راضی نہیں ہوتا عرض کر دے کملی والے کی میں راضی ہیں فرمایا واپس چلا جاؤ کیڑے وڈیریاں روندیاں چھڑے آئے ہیں جا کے انہاں نو راضی کر لے کہ مدینے نہ بھی آمیں میں راضی راضی فرمایا میں راضی پھر دا مدینے دی گلی چوے تے گھر ماں پہ روندے ہوں نبی تیرا دی کوئی نہیں تے پھر دا لاہور دی گلی چوے تے گھر ماں پہ راضی ہون پھر سمجھ مدینے کملی والا راضی ہے تے عرشاں تے خدا راضی انہاں نو راضی رکھ ماں پہ راضی تے رب راضی تاں ٹھکرائے جاندے ماں پہ انو تڑپاون والے کدے بھی سکھ نہیں پاندے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ ایک بہت بڑے تابعی گزرے تابعیوں نے کہندے نہیں جنہیں کسے صحابی دی زیارت کی ہوئے حضرت ثابت بنانی حضرت انس بن مالک دے شاگرد ہیں آپ فرماتے ہیں میں کہ دن چوک چو گزریا تھے ایک نوجوان اپنے بڑھے باپ نے چوک چ پیا مارے لوگ کٹھے تھے لوگوں نے لان تان پہ کر دینے بڑھے باپ نو کیوں مارنے آپ فرماتے ہیں میں قریب جا کے اسے نوجوان تو بابے نے چھوڑایا میں اکھیا نوجوانوں تنو حیا نہیں کہ بڑھے باپ نو چوک چ پیا مارنا کیوں مارنا تے بابا نالے مار کھاوے نالے روے تے نالے آکھے لوگوں میرے پتر نو کچھ نہ آکھیو میرے پتر دا کوئی قصور نہیں ثابت بنانی فرماتے نے میں پوچھا بابا نالے پتر کو مار کھانا ہے نالے پتر دا قصور بھی نہیں ماندا بابا کہنے لگا میرے پتر دا اس واسطے قصور نہیں کہ اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا اج اسے چوکے چ میرا پتر مینوں پیا ماردا ہے ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے جو بیج کے کدے گندم نہیں ہوگی جو بیجنا ہے اوہی وڈنا ہے جیڑا تو اج اپنے والدین نال سلوک کر لینا نا یقینی طور تے کل نو تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے یہ فیصلہ تو کرنا ہے کہ تیری آن والی نسل نے تیرے نال کی سلوک کرنا ہے یہ فیصلہ تو سا کرنا ہے اج اپنی ماں تے اپنے باپ دے سامنے گردن آواز تے لہجہ نیواں رکھ تاکہ تیری آن والی نسل تیرے سامنے آستہ بولے نبی کریم دی بارگاہ چکا بابا آیا نال نوجوان سی حضور نے فرمایا بابا اے نوجوان کون ہے بابا کہنے لگا حضور ہے میرا پتر ہے نبی پاک ڈائریکٹ اس بچے نال مخاطب ہوئے حضور نے انہوں 3 گلاں فرمائیاں پہلی بات ہی کی تھی حضور نے فرمایا بیٹا اپنے ابو دے کدے اگے نہ ٹری تیرے باپ نو کہ تیرا پیچھے نہ ہو جا دوسرا میرے آقا علیہ السلام نے فرمایا اپنے باپ دا کدے نام لے کے نہ پکارے تیسرا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جدو تیرا باپ کھڑا ہوئے نا تے ابو دے سامنے بیٹھی نا ہائے ادب دا تقاضا الادب کلہ دین الدین کلہ ادب دین سارا ہے ہی ادب میرے نبی نے فرمایا باپ کھڑا ہوئے تے ابو دے سامنے بیٹھی نا فرمایا جدو باپ بیٹھ جائے تو دے بیٹھا تو بعد اچھ بیٹھی اگے نہ ٹوری کہ تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جائے نوجوانوں اپنے اپنے باپ دا میں ممبر رسول تے بیٹھ کے پھر دعویٰ کر رہے ہیں لوگ نوجوان ہوندے نے روزانہ بلا ناگا کئی سینکڑوں ہوندے نے آسی صاحب کوئی وظیفہ کوئی تعویذ دیو میری کمائی جو برکت ہو جائے میرا یورپ دا ویزا لگ جائے کوئی کسے کم کہندے نے کم مڑے نے میں تو انہوں سوکھا جا تعویذ تے سوکھا جا وظیفہ دا سجاواں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم ممبر تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں اس دن زمانے چا تیری کانڈ کوئی نہ لا سکے گا
میں پڑھ کے جاؤں گا، جو جو آنکھوں کے پڑھ دے گا جب میں شروع ہویا انہاں دا رنگ اڑ گیا کہ لگدا سی صاحب فجر پڑھا کے جانا، نہیں میں جلدی جان چھڑ دے گا، بندے پھر بھی متھے لگنا ہوں دا پھر. سبحان اللہ ماشاءاللہ. اللہ تعالیٰ تو سلامت رکھے. گھر چ چھوٹا جا بچہ ہوئے نا زدی تے ماں لیا کے کہندی انہوں دم کر دے نظر لگی ہے روندا بڑا ہے نہ سوندا ہے نہ سون دیندا ہے. یہ دا مطلب ہے زدی بچہ نہ سوندا نہ سون دیندا. صوفیاء فرماتے ہیں عشق بھی زدی بچے ورگا ہی ہوندا ہے، یہ بھی آ جائے نہ سوندا ہے نہ سون دیندا ہے. اے بڑا واللہ ہے. اے یوسف ورگے گورے بھی بکا دیندا ہے تے بلال ورگے کالے بھی بکا دیندا ہے. ایڈا بے لحاظ ہے، نبی دے موڑے تے بھی چڑھا دیندا ہے تے نبی دے موڑے تے کھیڈن والے نو نیزے دیا نوکاں تے بھی چڑھا دیندا ہے. یقینی طور تے اے عشق رسول ہی ہے. سنا دیئے لو جی اے بچے کہہ رہے ہیں سنا دے وہاں جو سبحان اللہ کو سارے بھائی اے اچھی نہیں بولے نہیں تے میں سنا دینا سی بھائی. بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کمیں نیرہ بے خدانا قرآن بے خدا. عشق کردہ صدا اپنی مرضی دے کمیں نیرہ بے خدا قرآن بے خدا. کتنے جاوے چکا دے سکت سر نئے کعبہ دنا کربلا بے خدا. کتنے جاوے چکا دے سکت سر نئے کعبہ دنا کربلا بے خدا. میری ملت دے نوجوانوں بابا آیا میرے نبی کو. رسول کریم علیہ السلام دی بارگاہ ایک نوجوان آیا تے کہنے لگا یا رسول اللہ تہاڈی عدالت ایک مقدمہ پیش کرنا آیا. حضور نے فرمایا بیٹا بولو. ان اللہ یامر بالعدل والاحسان. اللہ تو انہوں عدل تے احسان دا حکم دیتا ہے. میرے کریم نے فرمایا بیٹا مقدمہ پیش کرو. نے عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا. ابو دی شکایت نبی دی بارگاہ. میرے کریم نے فرمایا جی بیٹا بولو. کہنے لگا یا رسول اللہ میں جوان ہو گیا بیوی بچے والا. میری کمائی انہی نہیں کہ میں اپنے آپ نو بھی پالنا اپنے بال بچے نو بھی پالنا تے ماپیاں نو بھی پالنا تے ابو نو بلا کے سمجھاؤں کہ میرے کو پیسے نہ مگیا کرن میں نہیں دینے. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جاندہ ہے. ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے. عرض کی تھی یا رسول اللہ مدینے تو بڑی دور انہاں دا گاؤں ہے تے ابا جی نو میں ویکھیا ہے. فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ. اس صحابی گئے تھے جا کے گاؤں میں جب دروازہ کھڑکایا تے بابا وڈیرا کمر چھکی لاٹھی ٹیکے پسینہ پہ وگے. بابے دروازہ کھولیا صحابی رسول نو ویکھ کے کہنے لگا جی کون ہو تے کدھر آئے ہو. آکھیا میں حضور دا صحابی مدینے تو آیا. بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلان دینا. تو اسی میرے جملے دی قدر نہیں کی تھی. میں آسان کر کے تو انہوں سمجھا اے ہونے عمرے دے ٹکٹ قرآن دازی ہونی ہے نا. جدہ عمرے دا ٹکٹ نکلے گا نا او دے چہرے دے تاثرات ویکھے ہو. انہیں رونا تے سارے نو گلے ملنا ہے تے انہیں رو رو کے پتہ کی کہنا او میں نو کملی والے بلایا جائے. او جدہ 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا ہے. انہوں انہیں چاہ چڑھ دینے کہ جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چالتے انہوں کملی والے مدینے پہ بلا دینے. او دے چاہاں دا کی عالم ہوئے گا. انہیں دروازہ کھڑکایا بابا جی باہر آیا کہ بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلا دینے. بابا تے ٹائم مار کے رو پیا. بابا سیال کوٹی پنجابی زبان چکما تے پاؤندے پیری مدینے والی ٹول پیا. نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے گلیاں چاکھے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جائے انہیں منوں بلایا جائے. انہیں منوں بلایا. بابا جدو مدینے دی گلی چایا تے آکے مسجد نبی دی چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ.
سید عالم حبیب داور نے انہوں قریب بلایا، بابا کے حضور دے سامنے بیٹھ گیا تے کہنے لگا بھلے بھاگ میرے کملی والے تو سام بلایا، میں حاضر ہونا، حکم ہو۔ میرے کریم نے اسے نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے، درہ دل دے کرنا نہ میری گل سنے ہو۔ حضور نے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے۔ بابے نے نوجوان والے بکھے تے کہنے لگا کملی والیا اے میرا پتر ہے سونے ہے، میری جان ہے، اے میری جان ہے۔ حضور نے فرمایا پھر آج نہیں تیری جان ہے نا، انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چلا گھر۔ بابا ہیں چلویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا جو بابے دے آنسو گرن لگ پہ۔ اجے میرے نبی تے بابے دے درمیانے مکالمہ ہو رہے تے اچانک جبریل امین آگے آکے عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرماتا ہے مقدمہ بھی بعد چوبے گا تے فیصلہ بھی بعد چوبے گا۔ کہ بابے نے جدو توہاڈا پیغام ملیا نا تے ایک گھرو ٹریا تے گھر تو لے کے توہاڈے کل آؤں تک انہیں دل وچ نا اپنے پتر دے غم تے دکھڑے چو کوئی عربی دے شیر پڑے فل بدی شیر پڑے۔ اے بابے نے کو دکھڑا سنا، دکھیے دی گل دکھیے جانے، سکھیے نکی خبراں، یار جنہ دے موت نے مارے اور دکھتا کروں دے قبراں، اور دکھیے دی گل دکھیے جانے۔ میرے کریم نے فرمایا بابا اپنا دکھڑا سنا۔ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے۔ فرمایا کیوں؟ کہنے لگا کملی والے وہ شیر دے جے میرے کنہ نے بھی نہیں سنے، اور دکھڑے تے میں دل چی رکھے تے انہوں دی بھی خبر ہوگی۔ حضور نے فرمایا بابا شیر سنا، سنو لاہور دے نوجوانوں ایک باپ دا دکھڑا میرے نبی دی بارگاہ دے اندر۔ بابا کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی، ہر ماں باپ دی طرح مردہ کردہ رہے یا اللہ پتر دے دے، یا اللہ ایک پتر دے دے، عرض کردہ رہے یا اللہ بڑے پیدا سارا یتاؤں کر دے۔ عرض کی دی کملی والی آؤں ادھی ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے روندہ رہے آؤں، عرضہ کردہ رہے یا اللہ ایک پتر دے دے منو وارث یتاؤں کر دے۔ یہ اللہ فرما دینے سکھ پتران دی اے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے، اے میں باؤ نبیاں بھی منگے آؤ، اے کر عذر بہانے۔ عرض کردہ کملی والے آقا بے جا کے دعاواں کردہ رہے آؤ، اللہ نے میں نے پتر عطا کر دیتا ہوں، انہوں میں پہلی باری گودی چکے آؤ، انج لگیا میں اپنی تصویر اٹھا لئی آئی، پہلی نگاہ دے چہرے تے پئی میری جان بن گیا۔ عرض کی تھی کملی والے آؤ، ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے آؤ، اے روندہ سی میں روندہ سا، اے حسدہ سی میں حسدہ سا، اپنے لبا جو لکمے نکال کے دے منہ ڈال دا رہے آؤ۔ عرض کی تھی کملی والے اے عرب دیاں پہاڑیاں گبان سارا دن نکدیاں تے چکے سیران کران دا رہے آؤ، اجے اے بولتا بھی نہیں سی میں دیا بولیاں سمجھ جاندہ رہے آؤ۔ عرض کی تھی کملی والے ویلا گزردہ جا رہے آؤ، اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے، اے دی کمر سدھی ہوگی میری کمر جھک گئی، اے دے تے جوانی دی بہاریں آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی، آج جو ویلا آ گیا میریاں کمائیاں کھا کے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں کردائے۔ کہنے لگا لجپالا دسو میرا پتر کی کہندائے؟ نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ مانگیا کرے۔ بابا بھی روئیں لگتے ہیں، میرے آقا بھی رونے لگے پہ۔ کہنے لگا کملی والی آؤ، اے میریاں کمائیاں کھا کے پلن والا ہوں، اے دی کمائیاں جو ہے جب میرے حصے مگ گئے۔ عرض کردہ کملی والے میں دی کمائی کی کرنی ہے، نہ سنے مدینے والا نبی کہندہ ہے جدو بیٹیاں تے بہنا بوبے آ جان انہاں نو خالی نہ بھیجے آ جائیں۔ کہندہ کملی والیا میریاں بیٹیاں ملن آدیاں نے، میریاں بہنیں دیاں پھپھیاں ملن آدیاں نے، کملی والیا کمان جوگا نہیں لیا ہاتھ کم دے نے۔ عرض کی تھی سونیا جدو بیٹیاں تے بہنا ٹر دیاں نے، اے دیکھ لو پیسے لے کے انہاں مسکینیاں نو دے دینا۔ کہنے لگا کملی والیا ابوے تو بیٹیاں تے بہنا کدے خالی نہیں سن بھیجیاں۔ عرض کردہ کملی
والی آؤ جے تسی فرما دو اج تو بعد میں دے کولوں کچھ نہیں لواں گا بابے نے ستر دنال داستان سنائی کملی والے بھی رو رہے سارے صحابہ بھی رو رہے نبی کریم دے چہرے وال ویکھ رہے انہاں فیصلے دا ویلا آیا رحمت عالم اٹھ کے اس نوجوان دے قریب گئے میرے آقا نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنے والے آؤ فرمایا سن محمد دی عدالت دا فیصلہ آؤ فرمایا انت و مالک لابیک فرمایا جی میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا انت و مالک لابیک فرمایا آئی محمد دا فیصلہ جی میں تو باپے دا نا تیرا سب کچھ جی تیرے باپے دا مہینے بعد تنخواہ لے آکے ابو جی نو نہ دیا کر ابو جی ہے تو اڈا حصہ ہے امی ہے تو نہیں وہ جلیا تو تے آپ ہی نہ دا حصہ ہے کمائی لے آکے انہا دی تلی تے رکھ آخر کما کے لے دے چھ برکت دی دعا کرو جناب تینوں اپنی کمائی کھوائی انہا تیری کمائی کی کر ان کو تیری کمائی تے بیٹھے انہا نو دے کے تو انہا کل اپنا حصہ مگیا کر وہ بھی نہیں رکھ دے تینوں سارے دیں گے تے نال برکت دی دعا دیں گے میرے نبی نے فرمایا جڑی توڑیاں کمائیاں چھ برکت ہے نا سید عالم نے فرمایا تو ہاڑے انہا دیریاں دی وجہ تو جڑی چپ کر کے نکرے بیٹھے رہن دے انہاں وڈیریاں دی وجہ تو تیری کمائی چ برکت مت سمجھے کہ ہورے تیری محنت تے وڈیریاں دی اے تیرے ضعیف جڑے گھر وچ بیٹھے نے انہاں دیاں دعاواں دا صدقہ رب تینوں برکتاں عطا پیا کر دے تو میری ملت دے نوجوانوں اپنی ماں دا بھی ادب کرو اپنے باپ دا بھی حیا کرو اپنے ابو دے نال بڑے پیار تے لہجے کریم لہجے نال وقل لہما قولا کریما کریم دے لہجے نال بولیا کرو قرآن مجید بار بار مطالعہ کریے تو بار بار حکم آ رہے وبالوالدین احسانا وبالوالدین احسانا وبالوالدین احسانا انہاں نوجوانوں نے اپنے تایا جان تے اپنے بزرگ والد صاحب دے ایسال ثواب لی محفل سجائی تو کیا انہاں نے اپنے والد دے اتے احسان کیتا ہے نہیں نا بیٹا اپنے باپ دے قدم دبا کے آکھے ابو جی آج جڑے میں توہاڑے قدم دبائے اے میں توہاڑے تے احسان کیتا ہے ماں دا علاج آکے تے پتر آکھے امی جی آ میں جڑے توہاڑے تے اخراجات کیتے میں توہاڑے تے احسان کیتا ہے نہیں نا کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندہ ہے ہرگز نہیں پھر رب قرآن جو کہڑے احسان دا تذکرہ کر رہے تھے تقاضا فرما رہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو ایک نوجوان ایک مائی وڈیری کندے تے بٹھا کے کعبے دا طواف کر رہے آتے انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تے نہ طواف کر رہے نا یہ نبی پاک دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے اس نوجوان نو خیال آیا کہ بڑے فقیر صحابی نے میں نہ کلو مسئلہ نہ پوچھ لواں انہیں عرض کی تھی حضور آج جڑی کندے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے میرا گھر مکہ تو 6 میل دور ہے میں آج گھر گیا تے میری اماں نے فرمایا بیٹا میرا دل کر دے میں تینوں آپ تیرے نال جاواں تے میں کعبے دا طواف کر کے آواں تو میں اپنی ماں نو کندھیاں تے اٹھا کے تے 6 میل پیدل ٹریا انہاں عرب تے گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے اتنا طویل سفر کندھیاں تے اٹھا کے تے ماں نو کعبے دا طواف بھی کندھیاں تے کروا رہا سوال اے پوچھنا حضور کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کہ ماں دے سارے حقوق دی گل کر رہے انہیں عرض کی تھی جی حضور میں ماں دی سارے حق دی گل کر رہے آج میں ماں دے سارے حق ادا نہیں کر دیتے آپ نے فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دیمہ لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاواں دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو ماں باپ تے ایک لمحے دا بدلہ انسان ادا نہیں کر سکتا تے انہاں تے احسان کون کرے تے جے انہاں تے احسان ہے ہی نہیں تے پھر رب کیوں فرماندا وبالوالدین احسانا در اصل قرآن جو اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے
عربی دے اندر کہتے ہیں کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے. کوئی کسی تے احسان کرے ہووے نسلی تے اپنی نسلوں نوں بھی دس جاندا ہے کہ اس بندے دا ادب کریو، انہیں میرے تے احسان کیتا سی. تلسی رام ہندوستان دا ایک شاعر گزرے، انہیں آکھیا سی تلسی باں اصیل کی، تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بھر بچوں سے کہہ جائے. انہیں آکھیا ہووے اصلی اصیل بندہ تے گزر دیا راہ وچ اے انج کر کے ہاتھ چھو جائے نا تے کہندا آپ نبھائے عمر بھر بچوں سے کہہ جائے، پھر آپ بھی نبھاندا ہے تے اولاد نو بھی دس کے جاندا ہے کہ او دے نال نبھانی میرا یار ہے. تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بھر اگلوں سے کہہ جائے. تو گرامی قدر حضرات، ہووے انسان دے احسان تے انسان اس احسان والے دا غلام بن جاتا ہے. اللہ تے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے. اللہ فرماتا ہے انہاں دی خدمت کر تے احسان کر کے نہ جتلاویں تے نہ سمجھی کیوں تو تے اجے ماں تے باپ دے احسانہ دے بدلے ادا نہیں کر پایا. پہلے انہاں دے بدلے پورے کر، پھر کو تیرا احسان ہے. انہاں دی خدمت کری جا تے احسان کری جا تے بھولی جا. مت کدھر آکھے کہ ابا جی میں تہاڈی بڑی خدمت کیتی، ماں جی میں بڑی خدمت کیتی. تیرا کوئی احسان نہیں، جیڑی تیری خدمت انہاں کیتی ہے نا پہلے او دے بدلے تے دے لے. میری تقریر تے اج سبحان اللہ انہیں حق نہیں جڑا امی نو امی جی تے ابو نو ابو جی کہندا ہے. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ. میں 4 آیات قرآن مجید دے مختلف مقامات تو پڑھیاں. ان چاروں آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا اپنی ماں تے باپ تے احسان کرو. لاہور داتا دی نگری رہن والے ہو، الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے ویکھ لو. اللہ نے قرآن چ ماں دی شانہ تے بڑی بیان کیتیاں، پر پورے قرآن چ رب نے ماں دی کدھر قسم نہیں چکی. پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن چ فرمایا ووالدیم وما ولد. اللہ فرماندا مینوں قسم باپ دی. عرض کیتی لم یلد ولم یولد دی شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں، قسمہ کی دیاں چکنا ہے. فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کر رہی ہے دا رب بھی حیا کردہ ہے. اور جدی قسم رب چاہوے جنہوں اللہ کے والد منو قسم باپ دی ماں دیا بڑیاں شانہ شک کوئی نہیں. اے تو ہاڑے لاہور ڈیا چچے 10 مرلے دا بندے کل پلاٹ ہوئے نا تے محلے دے لوگ کہندے نے بندہ کروڑا پتی ہے بڑا میرے دے کل 10 مرلے دا پلاٹ ہے. او یار جے دے کل ڈیا چچے 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندہ ہے. تیری تے میری امی کنی امیر ہے جے دے قدمہ تھلے ساری جنت ہے. ساری زمین تے آسمان کٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں. تے امی کی نہیں امیر ہے جے دے قدمہ تھلے ساری جنت ہے.
تے سچی دسو تسا اپنے گھراں چ ویکھیا نا ساری زندگی ساڈی امی ساڈے ابو دے کپڑے دھوندی ہے ساری زندگی ساڈے ابو دیاں روٹیاں پکاوے ساڈی ماں ساڈے باپ دی جُتی پالش کرے ساڈی ماں ساڈے باپ دے قدم دبا کے تے اے اپنے آپ تے او ناد کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں او لاہوریو نوجوانو سچی دسیو او جیڑی امی دے قدماں تھلے جنت ہے ایڈی امیر مائی جدیاں نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی بھائی جدیاں ماں بھی نوکریاں کرے جدی قدم دبا کے ماں ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت کر رہی ہوں اپنی آواز اپنے لہجے اپنی گردنہ انہیں دے سامنے نیمیاں رکھیا کرو